جو غلام جن نبی جو کلمہ پڑھیا انہیں کے ضرور میٹھے مصطفی صلی اللہ علیہ وسلم کی نعت پڑھنا کھپے وری ولا دے کرے اسٹیج تے نہ پڑھی تے کہ پانی موسا سجیرا تے تھوری پر ماں ہوں جے سنا خان نے پڑھ لالو ضرور کرے تے اسن دوست آئے علی نواز او ماں ہوں جے صلی اللہ علیہ وسلم سنا خان نے پڑھ لالو کرانے دے لا تشریف فرمائے انشاءاللہ ماں ہوں جے سنا ماشاءاللہ صلی اللہ علیہ یا رسول اللہ سلم علیک یا حبیب اللہ صلی اللہ
اللہ.